اپنی حاضری پیش فرما رہے تھے اور فرما رہے تھے کہ یہ بھی افسوس کی بات ہے کہ سٹیج سیکٹری کے 15 منٹ اور نعت خوان جتنے بھی احباب ہیں ان کے لیے 5 منٹ۔ تو پہلی تو بات یہ ہے کہ ہمارے جو اہل سنت و جماعت ہم حنفی بریلوی ہیں نا، ہمارے اسٹیج پر سٹیج سیکٹری کا ہونا لازمی ہوتا ہے، کیونکہ جتنا چر سٹیج سیکٹری نہ نہ ہو اتنا چر ساڈے سٹیج دی گل میرے خیال وچ نہیں بنتی۔ تے سٹیج سیکٹری نو وی کوئی گیو دا پیپا کوئی نہیں الٹے ہوئے ہوندا کہ بندہ گھر بندا ہوندا ہے تو ایتھے لگو ہوندا، اس وی آقا دی تعریف کرنی ہے۔ تے جیڑا آمن والا چاہے کوئی خطیب ہے چاہے کوئی نعت خواں ہے، اس وی لجپال آقا دی تعریف کرنی ہے۔ کوئی سٹیج سیکٹری آپ دی تعریف نہیں کرتا، اس وی لجپال آقا دی تعریف کرنی ہوندی ہے۔ اس واسطے اللہ تواڈے علم عمر دے وچ مزید برکتاں عطا فرماوے، اللہ تانوں سلامت رکھے۔ نعت خوانی جیڑا بندہ وی آندا ہے حضور دی تعریف کرتا ہے، اگے وی ہوندی رہی ہے تے نعت خوانی ہن وی ہونی ہے۔ بس تسا سننا ہے کہ جو دل سے بات نکلتی ہے وہ اثر رکھتی ہے۔ مجھے تو یہ اتنا پتا ہے کہ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، آقا تو نے خرید کر ہمیں انمول کر دیا، اور غم عاشقی سے پہلے مجھے کون جانتا تھا، تیرے عشق نے بنا دی میری زندگی فسانہ۔ میرے دوستو اللہ تو سلامت رکھے، وہ ساڈے بھائی نے، یہ نہیں کہ میں انہوں کو غصے نال گال کر رہا ہوں یا یہ وہ، لیکن اپنی اپنی بندے دا مائنڈ ہوتا ہے۔ اللہ سلامت رکھے، اتنا ٹائم نہیں، وہ دوست بھائی ہے کہ جیڑا ترے حضور دا منگتا نہیں رب دا کدی سوالی نہیں ہو سکدا۔ واہ واہ واہ، جتنے بھی میں تسی نہیں علماء بیٹھے نے، عالم دین بھائی عمر بھی اور دیگر دوست احباب، تے اے دل وچ اگر گل برف دا بلاک رکھے، جیڑا بندہ سڑے ان دے نال گل نہیں، تے جیڑا بندہ ٹھہرے ہو اکھے سبحان اللہ، کہ جیڑا ترے حضور دا منگتا نہیں رب دا کدی سوالی نہیں ہو سکدا، تے جدو تک نہ درد نصیب ہووے ہرگز عشق مثالی نہیں ہو سکدا، تے پتے پتے دی جینوں نہیں خبر ناصر کسے باغ دا مالی نہیں ہو سکدا، او نقطہ چینی حضور تے کرن والا رب دی قسم حلالی نہیں ہو سکدا، کہ نقطہ چینی حضور تے کرن والا، نقطہ چینی حضور تے کرن والا رب دی قسم حلالی نہیں ہو سکدا، نقطہ چینی حضور تے کرن والا رب دی قسم حلالی نہیں ہو سکدا۔ کہ کربلا شریف دے ڈبیاں وچ اے ویکھو نا جڑا تساں کام کیتا، میں بھی سارا کر رہا، کربلا شریف دے ڈبیاں وچ سب کچھ سخی حسین نے وار دیتا، ظلم و ستم دی اگ جڑی بھڑکدی سی دے کے خون شبیر دا ٹھار دیتا، تے چپو لا عباس تے بازو آندے بیڑا پاک اسلام دا تار دیتا، او کر کے پتر قربان سردار میاں ابراہیم دا قرض اتار دیتا، کہ کر کے پتر قربان سردار میاں، کر کے پتر قربان سردار میاں ابراہیم دا قرض اتار دیتا۔ اس محبت اور عقیدت کے ساتھ انشاءاللہ آپ نعت سنیں گے تو آپ کا ایمان تازہ ہوگا۔ میرے انتہائی پیارے محبوب دوست جن کو رب کائنات نے اپنے اور اپنے پیارے محبوب کے ذکر کے لیے جگہ جگہ پہ وقف کیا ہوا ہے، میرے انتہائی پیارے محبوب دوست دنیا نعت کا عظیم نام بھائی حسن جلیل طاہر صاحب، کیونکہ پیر مل کی سرزمین سے ہمارے مہمان ثنا خان تشریف لائے ہیں، تے پتہ ہن تو آپ پہ یہ زور آپ کتنا کلام نعرہ تکبیر، سلامت رہو سلامت رہو، یا اللہ دا ہن تے نہیں بولیا اونوں وی بولن دی توفیق دے، نعرہ تکبیر۔ سجا ہاتھ چا کے میں دعا کر سا، جڑا بندہ سونے رب دے نام تے سجا ہاتھ چاوے او ہاتھ کبھی کسے دا محتاج نہ ہوے، نعرہ تکبیر، نعرہ رسالت، تے دوویں ہاتھ چا کے سینے دا زور لا کے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، کہ مولا علی دی تینوں کی شان دسا، جے چاوے تے کنڈے نو کلی کردا تے مولا علی دا لگدا کچھ وی نہیں، جڑا غیر کے جا کے تلی کردا تے مولا علی جیندا چامن بھلا ناصر رب بھی اون دی بھلی کردا، او منکر سڑدا ہے علی دا نام سن کے، سنی ہر ویلے علی علی کردا نعرہ ہے دین، نعرہ واسی، محفل میلاد مصطفی، عظمت و شان مصطفی، دیکھو نا کتنا سٹیج سینٹر دا زور لگدا ہے، موڑی تو سر رینج ہو تہاڈی مرضی، سلامت رہو، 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 سلامت رہو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے حضرات محبت دے نال باواز بلند سرکار دی بارگاہ درود پاک دا نذرانہ پیش کر رہے ہیں۔ علیک یا رسول اللہ، علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا
رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ صلی اللہ علیکا یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ جس جا بھی تیرے قرب کے جس جا بھی تیرے قرب کے آثار ملے ہیں مامور تجلی در و دیوار ملے ہیں مامور تجلی در و دیوار ملے ہیں لوگوں میری قسمت کو سراہو قسمت کو سراہو سرکار ملے ہیں مجھے سرکار ملے ہیں سرکار ملے ہیں مجھے سرکار ملے ہیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ ایک اردو نعت کے دو اشعار اور دو اشعار منقبت کے پیش کر کے جانا چاہوں گا دست بستہ جہاں سارے زمانے والے دست بستہ ہے جہاں سارے زمانے والے دست بستہ دست بستہ ہے جہاں سارے زمانے والے کتنے اعلیٰ ہیں محمد کے گھرانے والے کتنے اعلیٰ ہیں محمد کے گھرانے
والے کتنے آلہ ہیں محمد کے گھرانے والے دست بستہ اور شعر سنیے کہ مجھ کو دنیا ضرورت کیا ہے میرے آقا ہے میری بات بنانے والے میرے آقا ماشاءاللہ میرے آقا ہے میری بات بنانے والے کہ یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر یہ جس جس کا ایمان ہے ہاتھوں کو بلند کر کے کہے گا سبحان اللہ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے سرور انبیاء تیری کیا بات ہے ہاتھوں کو بلند کر کے ہاتھ نیچے نہیں آنا چاہیے سرور انبیاء تیری کیا بات ہے والیے دو جہاں ایک تیری ذات ہے والیے دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے میرے آقا مجھ کو دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے مجھ کو دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے میرے آقا ہے میری بات بنانے والے میرے آقا بڑا خوبصورت شعر کہ کٹ کے شبیر نے کربل میں کیا ہے ثابت کٹ کے شبیر نے کربل میں کیا ہے شبیر نے کربل میں کیا ہے ثابت کہ اس طرح وعدہ نبھاتے ہیں نبھانے والے اس طرح وعدہ نبھاتے ہیں نبھانے والے میرے آقا نہ پوچھئے کہ کیا حسین ہے نہ پوچھئے کہ کیا حسین ہے مل کے کہیے یا حسین ہے نہ پوچھئے کہ کیا حسین ہے یا حسین ہے نہ پوچھئے کہ کیا حسین ہے یہ بات کس قدر حسین یہ بات کس قدر حسین جو کہہ گئے معین الدین دین کی پناہ حسین ہے
या हुसैन है दीन की पना हुसैन है। बुलंद आवाज़ से बोलिए या हुसैन है दीन की पना हुसैन है। और हुसैन मेरा सुकून है, ये मेरा जिस्म जान है, ये मुझसे है, मैं इससे हूँ, ये मेरी इज़्ज़त शान है। रसूल हक है कह गए, रसूल हक है कह गए, सुने ये हर कोई सुने मेरा ता पता हुसैन है। हाथों को बुलंद करके कहे जो जो हुसैनी बैठा है, हाथों को बुलंद करके कहे सुभान अल्लाह। मैं दुआ करूंगा जो इमाम अली मकाम के नाम पे हाथ उठे वो कभी हाथ किसी का मोहताज ना हो, दोनों हाथों को उठाकर कहे सुभान अल्लाह। बखरी ये सारे आतु शहादत हुसैन दी, बखरी ये सारे आतु शहादत हुसैन दी, मशहूर है सारे जग पे इबादत हुसैन दी, और खंजर भी सह के शिमारियो मंजा नहीं बोलिया। हो बहु रसूल चाहिए आदत हुसैन दी, हो बहु रसूल चाहिए आदत हुसैन दी। सुभान अल्लाह। हुसैन मेरा सुकून है, ये मेरा जिस्म जान है, ये मुझसे है, रसूल हक है कह गए, सुने ये हर कोई सुने मेरा अता पता हुसैन है। या हुसैन है मेरा अता पता हुसैन है, या हुसैन है मेरा अता पता हुसैन है। और बहुत ही अजीम शेर पेश कर रहा हूँ, बार बुलंद आवाज़ से कहिए जरूर सुभान अल्लाह, सीने का जोर लगा के बुलंद आवाज़ से कहिए सुभान अल्लाह। शेर सुनिए के जगह जगह है जलवा कर तुलू में गुरूप में है दाए भी जनूब में, बता यजीदियत बता, बता यजीदियत बता, अरे बता यजीदियत बता, कहाँ छुपेगा सर तेरा, हर तरफ खड़ा हुसैन है। या हुसैन है सर तरफ खड़ा, दुनिया में बेमिसल है शजाअत हुसैन की, दुनिया में बेमिसल है शजाअत हुसैन की, दुश्मन से भी नहीं है अदावत हुसैन की। और बाजार के हजूम से ये कह दो कि चुप रहे क्योंकि कुरान कर रहा है तिलावत हुसैन की। सुभान अल्लाह। और शहीद करबला का गम जिसे बिना गवार है, वो बदनसीब बल बद अमल उसी पे बे शुमार है। अरे ओ मुनकिरे अजल, अरे ओ मुनकिरे अजल, तुम मर जरा कब्र में चल, पता चलेगा क्या हुसैन है। या हुसैन है पता चलेगा क्या हुसैन है। अरे ओ मुनकिरे अजल, तुम मर जरा कब्र
قبر میں چل پتا چلے گا کیا حسین